अपीला काफी है मजलिस एजाज़ इत्ता फरमाएंगे कारी मुसाहिद ज़ाकरे आले बैर जनाब हबीब रज़ा हैदरी साहब अपीला है ज़ाकरे आले बैर जनाब हबीब रज़ा हैदरी साहब खुशनूदी है मोहम्मद वाले मोहम्मद बुलंद तर सलावात बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिज़्ज़ा अहलल बैत व युताहिरकुम तत्हीरा जन्नत का दिल है परचमे कमरे बनी हाशिम बुलंद करन वाले इमाम का ज़हूर जल्दी होए बुलंद तरीन सलवात पढ़ो अल्हम्दुलिल्लाह मालिक की करम नवाजी नाल वादा वफा हो गया सरकार का आजादारा की ज़ियारत इस पाक मिंबर पर हो गई बहुत छोटा तालिब इल्म होने की हैसियत नाल सबक सुना के दुआ हासिल करना चाहता सदका बादशाह हुसैन लाजपाल की इज्जत का अल्लाह इस नगरी में आबाद शाह मौला सारे आजादारा किसे तरी मोहताज न करे लारे किताब कुरान हकीम अल्लाह बादशाह फरमाया वतु इज्जो मन तशा वतु जिल्लो मन तशा अल्लाह जिसे चाहे इज्जत देता है अल्लाह जिसे चाहे जिल्लत देता है एक बंदा हाजिर होया मेरे पाक इमाम के दरबार सलाम करने तो बाद सवाल किया मौला कुरान नाजिल होया तो नाने के दिल जिमें कुरान पाक तुसी समझ दे इंज कोई होर बंदा नहीं समझ सकता क्योंकि कुरान विरसा है तुसी वारिस हो मौला मैं सिर्फ इन गल पूछनी है दसो तो सही अल्लाह कुरान हकीम एक गल करके बंदियां नूं की दसना चाहता कि अल्लाह जिसे चाहे इज्जत देता है अल्लाह जिसे चाहे जिल्लत देता है यकम मुहर्रम अल हराम वजीराबाद सिटी दारा मुगला अजीम बारगा मेरे मौला दे इज्जत वाले मेहमानों अली दे अली पुत्र मुस्कुरा के फरमाया कब्र दिया कंधा तक मेरी गल याद रखी अल्लाह जिस बंदे नू इज्जत देनी होवे ओनू साडे बूहे ते झुका देंदा अल्लाह जिस बंदे नू जिल्लत देनी होवे ओनू साडे बूहे ते हटा दे वर्ल्ड च मेरे लाश पहुंच रहे हैं पता नहीं कौन कौन सुन रहे हैं कौन कौन रिकॉर्ड कर रहा सड़िया मजलसा आजादारी नौहखानी पुरसा फैशन नहीं अल्लाह वहदहू ला शरीक दी तौहीद की कसम है अली अल वली अल्लाह पढ़न वाली कौम इतना खर्चा किसी भी दिल आजारी वास्ते नहीं करती ना सानू खान की परवाह ना सानू पीन की परवाह ना दिन की परवाह ना रात की परवाह ना औलाद की परवाह ना दौलत की परवाह ना जिंदगी की परवाह सब तो कीमती चीज है वक्त ना सानू वक्त की परवाह 24 घंटे चो सेकंड नहीं जे सेकंड जिक्रे हुसैन नहीं मुहर्रम अल हराम तो हट के आम रूटीन कम अज कम एक दिन के बीच पाकिस्तान के अंदर 10,500 मजलिसे हुसैन हो गए टेंट सर्विस तो लैके एयरलाइन तक एक भी शोभा नहीं जड़ा हुसैन की वजह तो नहीं चल रहा थोड़ा जा सर उठाओ ना तईद करो ना पैगाम देना चाहना अक वस रही है जिक्र
ذکر جاری ہے، برف باری ہوے ذکر جاری ہے، بم دھماکے ہو ذکر جاری ہے، جی جو مرضی ہو رہی ذکر پاک جاری. تو میں یکم الحرام اس پاک ممبر تے کھلو کے ماتمیاں دا نوکر حبیب رضا حیدری ولد چار مصرے بھیج رہا کہ علی ولی اللہ بنن والی قوم اتنا خرچہ کر کے ثابت کی کرنا چاہتی ہے. حضور توجہ خاص رہے، نظر اللہ نیاز حسین عرض ادار توجہ فرما دو بیٹا. پاکستان دی حکومت دا سالانہ خرچہ ایک پاسے، حسین بادشاہ دی آزاداری دا 10 دن دا خرچہ ایک پاسے، بلکہ سالانہ بجٹ تو بھی زیادہ ہے. لوگ اتنا خرچہ حسن کھیڈن تے نہیں کرتے جتنا ایک قوم ماتم نوحہ خانی تے مجلس آزاد ہے. تو چار مصرے بھیج کے دسنا چاہنا شیعہ قوم ثابت کی کرنا چاہتی ہے، ہم جو یہ مجلس شبیر بپا کرتے ہیں، غم شبیر میں پھر آہ و بکا کرتے ہیں، آخری وقت محمد نے جو مانگا تھا اجر، ہم اسی اجر رسالت کو ادا کر پترا دی زندگی ہوئے. ہاتھ کھڑا کر کے نعرہ ہے نبی شکریہ. چار مشرے ہو دشت ازا میں گریہ پہ ہم سے قیمتی، دشت ازا میں گریہ پہ ہم سے قیمتی. اس قوم نے مرزا صاحب کی بلا ایک پریکٹیکل کیتا ہے، تساں ایسا پریکٹیکل کیتا ہے جنہوں ورلڈ تسلیم کر گئے. مشرق تو لے کے مغرب تک لوگ من گئے، خواہ کسی بھی مکتبہ فکر نہ بن گئے، تسلیم کر گئے. ان لوگوں کی تو یہ انجی ان لوگوں کردار ایسا پیش کیتا ہے. دوسرے مصرے میں دل آکھے تو تائی تحق ادا کرنا، دشتے عزامے گریائے پہ ہم سے قیمتی، اس قوم ثابت کیتا ہے کوئی خوشی نہیں ہے تیرے غم سے قیمتی. تیرے غم سے قیمتی اور معاشر کو میرا نامہ اعمال جب کھلا، کوئی عمل بھی نکلا نہ ماتم سے قیمتی. تھوڑے اس مجمع سے کیا کہنے، ایسے نفیس لوگ، ایسے ذہین لوگ، ایسا ذاکر کرنا. مسائل دو عیدوں ہوتی ہیں، عید الاضحی عید الفطر، چھوٹی عید بڑی عید. رش بازار سادہ کدی نہیں ہویا. پنجی ذوالحج تو بعد بندے سانو آخر لگ پے نے تہاڈا چل چڑھن والا نہیں، تسی چوکھا منتے ہو اسی بھی مننے ہیں، تے اسی بھی مننے ہاں، اسی ہی مننے ہاں. نہیں یار پیچھے رہ گئے، تو آٹا چند چڑھنے والا نہیں، توجہ حضور والا. تو ایسے لوگوں نال میں مخاطب ہو کے جنہ دے قول فیل فر کے جڑے پاکستان دا امن تباہ کر رہے ہیں، اوتھے گل ہور اوتھے گل ہور اوتھے گل ہور. تو صرف کلمہ دو ہے، میں آل ابا پرست ہوں. تو صرف کلمہ دو ہے، میں آل ابا پرست. دل آگے تو بولنا، تو معجزہ پرست، میں معجز نما پرست. تو معجزہ پرست، میں موجز نما پرست. تیرے میرے مزاج میں عرض و سما کا فرق، تیرے میرے مزاج میں عرض و سما کا فرق. تجھ کو خوشی عزیز ہے، میں ہوں عزا پرست.
سیدھا بات ہے بھائی، تھوڑا معیار بلند کرو، تجھ کو خوشی عزیز ہے، میں ہوں عذاب پرست، جرا بولے گا نہیں دکھ لگے گا، ہے راستے ہمارے ازل سے جدا جدا، آج تو نہیں میں تیرے نال کمپرومائز کی میں کرا، میں تیری گل نال اتفاق کی میں کرا، گل پانچ دس سال دی نہیں، پچاس سو سال دی بابا جی گل نہیں ہے، ہے راستے ہمارے ازل سے جدا جدا، تو پیرو سقیفہ میں گربو بلا بلا، سارے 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 عبادت کرو، ہاتھ کھڑا کر کے حیدری اترا نے زندگی میں، تو پیرو سقیفہ میں گربو بلا، قبلہ تھوڑی نظر دوشی ہے، دو مصرے دینا مولا تھوڑا سایہ سلامت رکھے، بڑی گلے کی دار ہو گیا، غازی وہ تیرے نام پہ کرتے ہیں جاؤ فدا، غازی وہ تیرے، غازی وہ تیرے نام پہ کرتے ہیں جاؤ فدا، جتنے بھی اس جہاں میں بشر ہے وفا برست، عیسائی تاجر تجارت کے سلسلے جا رہے ہیں، رستے چ ڈاکو لوٹ لیا، پریشان بیچارا، رات کا ٹائم دور تو چراغ جلنے نظر آئے، بستی چ پہنچیا، بستی چ پہنچیا تو ویکھیا کہ یہ ہر گھر پہ علم ہے، ایک دو دروازے دستک دیتی، لوگ دس بارہ اکٹھے ہوئے، انہوں نے سوا کیا سنایا، انہوں نے آدمی ازادارا انہوں نے مومنا آخیا کہ سو بسم اللہ، تھوڑے واقعہ کی اس تکلیف تے ہوئی ہے، آؤ جناب ساڈا گھر آ جائے، لنگر پانی دیتا، منجی بستر دیتا، حوصلہ دیتا، جو منگے اسی دن واسطے تیار، جن دن تیرا دل کرے تو ساڈا مہمان رہو، خاص کر کے اگر میرا سنی بھائی سن رہے تو یہ گل میں گفٹ کر رہے، 29 ذوالحج کا بھائی جان دن چل چکا، انہوں نے تیاریاں شروع کی آزادان نے، وہ عیسائی پوچھتا ہے کہ کس بات کی تیاری ہو رہی ہے، پتنی یار آج رات چند چڑھنا ہے محرم، کل دن چڑھنا ہے تے اسا سارے کربلا ٹوٹنا، اگر تو واپس وطن تے جانا چاہے اچھی سواری دینے ہیں، اچھا زیادہ راہ دینے ہیں، سو بچ میں چلا جا، اگر اتنے رہنا چاہے یہ سارا گھر بوا حاضر ہے، یہ چابی ہے، جیڑا اگلے لفظ کے پیچھے رہ گیا میں تکلیف ہوگی، کوئی پنجی چھبی سیکنڈ کی خاموشی تو بعد یہ عیسائی اینا گر چا چکی آنج کر کے آتا، یار ایک مہربانی ہو سکتی ہے، انہیں آخیا کہ آدھا جتنے چلے ہو ات مین بھی نال لے جانا، انشاءاللہ حد کسی نے موتا ہاتھ، کوئی ایک دوجے لوگ ویکن تو بعد انہیں کہ چلو ٹھیک آ جا، یہ سرکار کربلا پہنچ گئے، ہم شکل پیغمبر بادشاہ دی پاک جاگیر داخل ہونے تو پہلے ان سارے ماتمیاں ازادارا نو ہرخانا نے مومنا نے اپنی اپنی جتیاں اتار دیتا، عیسائی کے ذہن چ گل ہے میں اندر کیویں جاؤں، میں مسلمان نہیں، میں حضرت عیسیٰ علیہ السلام دی امت ہاں، کلمہ پاک محمد دا میں نہیں پڑھتا، میں اس قابل ہی نہیں کہ میں اس جاگیر دے وچ قدم رکھ سکاں، اس میں نہ بھائی جا،
اپنی چادر آخ لو، پگ آخ لو، سر تو لا کے انہیں سارے مادمیا نو آتا ہے اپنی ساری جتیاں اس میری چادر تے رکھو، کریمے کربلا بادشاہ فرمایا حبیب ابن مظاہر نو کہ اج دے زائرین دی لسٹ پیش کرو، لسٹ حضور والا پیش ہو گئی جی، اتنے عزادار وزیر آباد تو آئے، اتنے عزادار کراچی تو آئے، اتنے عزادار بڑی کدارن تو آئے، اتنے عزادار لاہور کراچی اسلام آباد تو آئے، وغیرہ وغیرہ وغیرہ، اے اے انہوں نے نام لے تے بادشاہ فرمایا جیڑا قافلہ ہن ہن گیا توجہ نظر اللہ دے نیاز حسین، میں دسنا چاہنا حسین کس نو آندے، سرکار حبیب ابن مظاہر نے ایک ایک بندے دا نام دسیا، فلاں ابن فلاں، فلاں ابن فلاں، فلاں ابن فلاں، سارے مومنہ دے نام دسن تو بعد سرکار حبیب چپ ہو گئے، جڑا شیعہ چپ ہویا وہ میرا قتل کرے گا، علی اکبر دے بعد بابا فرمایا حبیب او جڑا عیسائی آیا ہے اون دا نام لکھی، شاباش شاباش۔ تو میں ایک شعر نظر کرنا چاہتا ہوں اور میرے دل کی آواز ہے، ضعیف جتنے بھی اکبر سے پیار کرتے ہیں حسین آج بھی ان کو جوان دیکھتا ہے، شاباش۔ ایک باری دونوں ہاتھ بلند ہے، زندہ باد علی باد۔ چوتھے سمان چو کے چلیے ذرا، چار سیکنڈ چلیے جناب، جڑے کشتی کے سوار ہو بزرگو اجازت ہے، داد جنہ نہیں دل دیر پہ کرتا میں دل لینی ہے جناب، آزادار کی کی ضرورت ہے، ساتھ چلتا ہوئے حسین بھی وجہ تو دل کی کوٹڑی چ حسین ہوئے، شیر پڑھا تو تو بولے نہیں ناممکن، حسین نام کا بچہ ہے ہر قبیلے میں، یزید نام کا کتا کہیں نہیں رہتا، شاباش شاباش۔ دو ہاتھ سے وہ جڑا عیسائی ہے وہ دا نام لکھے سرکار حبیب دا، خاموش سوچے مولا بادشاہ فرمایا نہیں لکھا، کریمہ کربلا فرمایا حبیب میں نہیں آنکھیں میں عیسائی میری جاگیر اچھ آوے تے ہون دا نام نہیں لکھنا، کوئی ہندو میرے بوئے تے آوے ہون دا نام نہیں لکھنا، کوئی سنی میرے بوئے تے آوے ہون دا نام نہیں لکھنا، کوئی وہابی میرے بوئے تے آوے ہون دا نام نہیں لکھنا۔ بڑے بچے بڑے لوگ سپانسر ہیں، چیلنج کر رہے ہیں میں اللہ کی پوری کائنات کو، بھائی جان حبیب رضا دی سزا موت ہے، جڑا میری گل ثابت کرے پچھلے تو پچھلے سال کم از کم 7 کروڑ بندہ سی مہمان چیلم دے اکبر دے بابا دا، میری سزا موت ہے تو ثابت کر، کسے پانی منگیا ہوئے پانی دینے والے پوچھیا ہوئے تو محمد کا کلمہ پڑھ رہے ہیں، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، محمد نال صلی الحمدللہ
الصلاه والسلام على اشرف الانبياء پیشانی چو خون زلفاں چو خون
حسین ان کردا تے انگلاں چوں خون ایو زخمی ہاتھ متھے تے رکھ کے بہن دے خیمے تے باہر کھلو کے حسین ان کر کے آدا یا یا ام کلثوم و یا رقیہ و یا سکینہ تو علیکن منی سلام. لوگ کس عید دے چڑھ دا انتظار ان نہیں کردے جنیاں دل نے پابندیاں لا جن دل نے سارے رات سن مار کے سوری چار اصل قیامت دن تک ماوا بہن دیا اپنی عزت نال لے کے گلیاں بازار چمین کر کر کے دسنا ہے لوگو بہن بھرا دا جرم کوئی نہ اے تواڈے تے کرم ہے فاتح شاہ ماں اے تواڈے تے کرم ہے 18 بھرمان دی بہن دا مولا دی قسم چڑ چڑے محرم دا ازادارا دے چہرے اندر رنگ تبدیل ہو گئے. میرا سلام ان ماوا بہن چڑ چڑیا محرم دا ان جونیا والے بچیاں نوں کپڑے کالے پوائے چن چڑیا محرم دا بسدیا گھر دیا دیا ان سونے دے زیور لہائے ان سونے دے زیور سواست لا کے رکھے ان نبت دے جن رونے ان دے لوہے دے زیور آئے مسلمان ان دے زیور پوائے قبر چنا چن چڑے گریا شروع ہے اسا اپنے گھر میں جندرے مار کے گلی چ دری بچھا کے دھیاں نوں بیویاں نوں بچیاں نوں باہر گلی چ بٹھا کے گھر نوں جندرا مار کے آکھے حسین مالک تو ہے مرزا صاحب وزیر آباد دا کوئی بندہ کوئی بزرگ پنج وقت دا نمازی تہجد گزار پرہیزگار شریف جن دی قسم پورا وزیر آباد دیندا ہوئے سارا شہر آخے گا یار ان شریف کوئی نہیں شریف بندہ پورے شہر چ کوئی نہیں اس کدی کسی نے کچھ نہیں آخیا وزیر آباد والے قرآن میرے سر تے حسین نالوں وڈا شریف زمین تے کوئی نہ حسین دا شریف جنو ہندو بھی آدھے رہے مرحبا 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 شرف اترا میں زندگی ہوتے پڑھو ایک بند پڑھنا
मीडिया का दौर है, पता नहीं तो साफ सारे किन्नी बारी सुने इधर नौकर पाकिस्तान के नंबर पे सब तो पहले पड़ी मौला जिंदगी करे मेरे बिरा दी भाई शौकत नाज शाला पुत्र की जिंदगी होगी फाते शाम बीबी का कोई खास कलम है मेरा बड़ा बिरा है सैन तंदरुस्ती दे चंद चढ़ पिया मुहर्रम का तुसा भी जिथे तुसा भी जिथे हुसैन दे आखरी सजदे दी कसम है जिवें आन दी मां दिता ते हाथ खोलो ए जिहड़े नौजवान नु इंज मानदे हो मसाइल च ना इंज बैठा करो जिवें चारा भिरावां दी भैन दिता इंज कहण दिता सफर का चंद रबी अलवल रबी सामी और भी चंद रजब शबान ज़ियारत कर दे कुरान की कोई ना कोई आयत पढ़ दे इस चंद में सदका दो इस चंद में कुर्बानी करो इस चंद में ए करो मैं बारह इमामा की कसम है इको चंद में जिन्हें वेखन तो बाद कपड़े काले पा के पड़ी दा इन्ना लीला مسلے تے بیٹھ کے فاتح شاہ مرکز دی چنگ چنگ اکھ بس پی رونی آئی اکھ نال چنگ چند تو نظر نہیں ہٹائی جنہ دیا داڑیاں چھپیاں ہو گئی رو رو کے جنہ ماما دیا جھولیاں جو ماتم سکھے انہوں نے جلدی سمجھ آئے گی چند ویکھن تو بعد رو کے علی دی دھیا دیے وے عباس میرا اکبر بلا شہزادہ علی اکبر آئے بی بی عدل اکبر اکبر اپنے چہرے تو نقاب ہٹا ایک لفظ ملتا سال پھر آ گیا اکبر ماں دے ہاتھ چون کے تے پھپھی اماں چاچے غازی نے جیوندے آ روندے کیوں آ اما فضا جی علی جی میرے حسین بھران بلا حسین آئے علی حکم حسین چند میرے بہن چند میرے کے پیروں دے سیدہ لے جی سیدہ لٹھائے آلیا تم سلے تے روندی پئیے مخرم وچ حسین میں تیرے آدھی بھائی وال ہاں میں کرو تیاری ماتم دی حسین میری مدد کرے حسین میں تیرے آدھی بھائی وال چند میں ہون جی میں میرا دل نے اونج ویکھ حسین میں تیرے کولو ایک گل پوچھنی ہے پوچھ بہن بی بی آدھی ہے چند سال اچ بارا او چند دے سینے تو نہیں آیا صدقہ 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 ایو حق ہے ایو حق ہے میں سلام کرنا ایو حق ہے یکم محرم استقبال کرن دا ماتم کرن دا پر اجے نہیں بھائی جان میں دوجی سطر اجے پوری نہیں پڑھنی شیعہ پہ ماتم کرے گا اور دماغ دینا لہم نہ صدقہ بی بی آدھی ہے چند سال جبارا او چند دے ہے نوہ اس چند دا رنگ کیوں لالے
ਬੀਬੀਆਂ ਦੀ ਮੌਤ ਨਾਲ ਵੇਖ ਇਸ ਚੰਨ ਦੇ ਵਿੱਚ ਕੁਝ ਲਾਸ਼ਾਂ ਹੈ। ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਇਸ ਚੰਨ ਦੇ ਵਿੱਚ ਕੁਝ ਲਾਸ਼ਾਂ ਹੈ। ਪਿਓ ਅਕਬਰ ਦਾ ਸ਼ਹਿਰ ਚ ਆਉਣ ਤੱਕ ਮੈਂ ਰੋਂਦਾ ਰਿਹਾ।
حسین دے علی اکبر دی قسم ہے میرا جگر پہ حل ہے میں اتھے آن تک رونا رہا ان دعا سمجھتا بد دعا سمجھتا وہ اکل جائے جس ان دسا دن نہیں رونا حسین بہن گراد گنج بائی پائی ندی میں جو تیرے بھائی وال ات بھائی والا شریکت الحسین حسین ایک گل پوچھا سیدہ دا کچھ بہن بی بی ادی غور دے نال ہوئے اس چن دے وچ مینوں دسدا اے ایک خواب والا دریا اے وچ دو کرم دے ماتم شالا جوانی مانا ہے آشالا ماں پیو نصیب ہوئے بی بی آدھی ہے اس چانے دے وچ میں کیا اے ایک کون والا دریا اے وچ دوہن بھین بھیرا ہے اس چانے دے وچ میں کیا اے ایک کون والا دریا اے وچ دوہن بھین بھیرا ہے او کیا بھی ایک بندہ بابا غور نالوے خبہ سردنی خیر بھائی میں بھی دیو اجازت بھی واسطہ میں پڑھا مسائل بہن کے گل میں
ਸਜੇ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਮੈਂ ਰਾਜ ਲਿਖੇ ਜੇ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਜੇ ਮਾਤਮੀ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੋ ਤੇ ਮੈਂ ਪੜ੍ਹਾ ਇੱਕ ਵਾਰੀ ਮਾਤਮੀ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਮੈਂ ਪੜ੍ਹਾ ਪਹਾੜ ਮੈਂ ਸਾਹਿਬ ਦਾ ਹੁਸੈਨ ਦਾ ਭੈਣ ਹੋਰ ਕੀ ਦਿਖਾਈ ਅੱਜ ਇਹ ਸੁਣਵੇ ਹੁਸੈਨ ਤੋਂ ਤੂੰ ਕਬਰ ਚ ਵੀ ਰੋਣਾ ਹੈ ਤੂੰ ਮਾਸ਼ਰ ਚ ਵੀ ਰੋਣਾ ਹੈ ਤੂੰ ਕਬਰ